وجل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، ذوالحجہ دے مبارک ایام چل رہے ہیں اور اج ذوالحجہ دے مہینے دی 2 تاریخ جمعۃ المبارک دا دن اور خطبہ جمعہ دا مبارک وقت۔ یہ دن او ہیں جنہ دنہ دے اندر کیتی جان والی نیکی دا اجر اور ثواب سارے سال دیاں نیکیاں نالوں زیادہ ملدا ہے۔ اے مبارک ایام او ہیں کہ انہاں دے اندر کیتی عبادت اعمال صالحہ باقی دنہ دی نسبت اللہ الرحمن نو بڑی پسند اور محبوب نے۔ میری دعا ہے اللہ جویں اے دن ویکھنے نصیب فرمائے، کثرت عبادت و تلاوت، تکبیر و تحلیل اور ذکر اذکار دے نال ان ایام دا حق ادا کرن دی توفیق عطا فرماتے ہیں۔ سال دا کیلنڈر 12 مہینیاں تے محیط ہوندا ہے۔ اور اے مہینیاں دا تعین آمینہ دے در یتیم علیہ السلام نے اپنے صحابہ نو حج دے موقع تے مخاطب فرمایا سی، اے میرے صحابہ، زمانہ گھوم کے اپنی گردش تے واپس آ گیا۔ 12 مہینے نے جنہ دے وچوں 4 مہینے حرمت والے نے، اے میرے مصطفیٰ فرما رہے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک مہینہ رجب دا مہینہ اور 3 مہینے لگاتار ذیقعد، اے ذوالحج اور آئندہ آنے والا محرم، یہ 4 مہینے اللہ دے ہاں حرمت والے نے۔ ایمان والے آنو چاہیے حکم نو مندیاں انہاں دا احترام کیتا جائے۔ میرے مصطفیٰ کریم جن 4 حرمت والے مہینیاں دا تذکرہ فرما رہے ہیں نا، آسمان تو جبریل امین قرآن لے کے نازل ہوئے، سونے ہو جویں تساں انہاں نو تعلیم اور تلقین فرمائیے، واقعاتاً سال دے مہینے 12 نے، بولو کنے 12 نے، اور 12 دے وچوں 4 مہینے عزت احترام تے حرمت والے نے۔ لکھیا کتے اے پارا 10ویں تے سورت دا نام سورت التوبہ ہے۔ اللہ ذوالجلال فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، سونیو اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اعوذ باللہ من الشیطان الرجیم، ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم فلا تظلموا
تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين۔ ترجمہ کیے جو میرے مصطفیٰ حج دے صحابہ نو خطاب فرما رہے سن، اللہ ذوالجلال فرمان دے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ۔ جدوں دے رب نے زمین و آسمان بنائے، اللہ دے حامی مہینیاں دی گنتی 12 دی ہے۔ اللہ فرمان دے نے منہا اربعۃ حرم، انہاں دے اندر 4 مہینے عزت والے، 4 مہینے حرمت والے نے۔ اور تفصیل میرے مصطفیٰ نے ارشاد فرمائی صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا فرمان دے نے رجب دا مہینہ حرمت والا ہے، ذوالقعدہ دا مہینہ حرمت والا ہے، ذوالحج دا مہینہ عظمت والا ہے، تے محرم دا مہینہ عزت والا ہے۔ ذالک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم۔ اور ویکھیا جے انہاں 4 مہینیاں دا احترام کریا جے، انہاں دے اندر ایک دوسرے نو گالم گلوچ نہ کریا جے، انہاں مہینیاں دے اندر اپنے لوگاں تے ظلم و ستم نہ کرے آجے، انہاں مہینیاں دے اندر لڑائی تے جھگڑا نہ کرے آجے، انہاں مہینیاں دے اندر اللہ دیاں نافرمانیاں نہ کرے آجے۔ ہاں وقاتل المشرکین کافۃ، اگر انہاں مہینیاں دے اندر مشرک تواڈے تے حملہ کر دیں، اگر دشمن تواڈے تے زور آزما ہوئے تے قرآن اعلان فرما دے کما یقاتلونکم کافہ، جویں انہاں نے زیادتی کیتی ہے انہاں مہینیاں دے اندر آپس دے وچ تے جنگ و جدل نہیں کرنی، آپس دے اندر تے لڑائی جھگڑا نہیں کرنا۔ اگر دشمن تواڈے تے حملہ کر دے پھر انہوں منہ توڑ جواب دینا ہے، جویں پاک فوج والیاں نے آپریشن بنیان مرصوص دی صورت دے اندر ذوالقعدہ دے مہینے دے وچ دشمن نو جواب دیتا ہے۔ میرے مصطفیٰ احترام دا تذکرہ فرما رہے نے، آپس دے وچ جنگ و جدل لڑائی نہیں کرنی، اور قرآن کہہ رہے ہیں اگر دشمن تواڈے تے انہاں مہینیاں دے وچ حملہ کرے انہاں دے نال لڑائی اللہ نے مسلماناں دے واسطے جائز فرما دیتی ہے۔ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ۔ اے لوگوں انہاں مہینیاں دے اندر اللہ ذوالجلال والاکرام دے کولوں ڈر دے رہنا، اللہ دا خوف اپنے دلاں دے اندر سمائے رکھنا، اللہ ذوالجلال دی طرفوں تقوی دا سوال کر دے رہنا۔ اور انہاں مہینیاں دا احترام انہاں مہینیاں دا ادب اتنا، میں سیرت دیاں کتاباں دے وچ پڑھیا ہے کہ مکے دے مشرک اگر سکے بھرا دا قاتل بھی نظر آ جاندا، اگر باپ دا قاتل بھی نظر آ جاندا، لیکن مہینہ یا رجب دا ہوندا، ذوالقعدہ دا ہوندا، ذوالحج دا ہوندا، محرم دا ہوندا، تے مکے دے کافر بھی اپنے دشمناں دے کول بدلہ نہیں سن لیا کرا۔ احترام اپنی جگہ تے، محرم دا احترام اپنی جگہ تے۔ اوے آج جڑا مہینہ ذوالحج والا ہے اللہ دا قدر کرن دی توفیق عطا فرما دے۔ اے جڑا مہینہ ذوالحج والا اللہ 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 تے خصوصاً اے دے پہلے 10 دن اور مقدرہ والے نصیبہ والے دیکھو ہاں کنے ماپے جڑے پچھلے ذوالحج دے وچ
साडे नाल इबादत रियासत करने वाले, कुर्बानियां दा एहतराम, शियार अल्लाह दा एहतराम करने वाले, अज किसे दी अम्मी कोई नहीं, किसे दा अबू यतीम करके चला गया है। अगर अल्लाह ने मैनू तुहानू जुल्हज दा महीना अता फरमाया है, इबादत एहतराम कर लीजिए। और खुसूसन ए पहले 10 दिन, अज 2 जिलहज आए, अल्लाह फरमांदे ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वल फज्री वलयालिन अश्र वश्शफ़ई वल वत्र। मैनू कसम फजर दी, मैनू कसम 10 रातां दी, और ओ 10 रातां तो मुराद जुल्हज्जा दे 10 दिन ने। अल्लाह इन्हां दे विच कसरत इबादत नसीब फरमा दे। आका फरमांदे ने जिन्ना इन्हां दिनां दी नेकी अल्लाह नू प्यारी लगदी है, होर दिनां दा लगदा ही नहीं कोई अमल अल्लाह नू प्यारा। वल फजरी वलयालिन अश्र वश्शफ़ई वल वत्र वल्लैलि इज़ा यसर हल फी ज़ालिका कसमुल लिज़ी हिज्र। अल्लाह फरमांदे ने मैनू फजर दी कसम है, ते मैनू 10 रातां दी कसम है, ते मैनू जुफ्त ते ताक दी कसम है, ते मैनू चलदी रात दी कसम है। हाय हाय सदके जावां ते कुर्बान जावां। अकल वालियां दे वास्ते ए बड़ी कसमां ने। हल फी ज़ालिका कसमुल लिज़ी हिज्र। अकल वालियां दे वास्ते सोचन दा मुकाम है। रब्बा साल दियां रातां ते होर भी बड़ियां, दिन होर भी बड़े, महीने होर भी बड़े, ते हफ्ते होर भी बड़े। अल्लाह फरमांदे ने वल फजरी वलयालिन अश्र। मैनू इन्हां 10 रातां दी कसम है, क्योंकि इन्हां 10 दिनां दा अमल मैं रब दे हां सारे साल दे अमलों दे नालों महबूब है। अल्लाह अल्लाह अल्लाह। गुनाहां तो तौबा कर लीजिए, अल्लाह दा वास्ता जे इन्हां दिनां दा इस्तेकबाल करो ते एहतराम करो। उम्मुल मोमिनीन सैयदा हफ्सा रजी अल्लाह तआला अन्हा, अम्मा जी फरमांदियां ने मेरे मुस्तफा 4 कम कदे नहीं सन छोड़ दे। तवज्जो फरमाया जी, अज दूसरी जिलहज्जा है ते साडे की तब्दीली आई है। उम्मुल मोमिनीन सैयदा हफ्सा बिनते उमर फारूक रज़ी अल्लाह अन्हुमा फरमांदियां ने अल्लाह दे नबी 4 कम कदे नहीं सन छोड़ दे। नंबर 1, जग्गां दे पीर 10 मुहर्रम दा रोजा हमेशा रखिया करदे सन। हदीस पाक दे विच आउंदा जड़ा 10 मुहर्रम दा रोजा रखदा है, अल्लाह ओदे 1 साल दे गुनाह मुआफ फरमा देंदे ने। दूसरा कम, जग्गां दे पीर अलैहिस्सलाम जिलहज्जा दे 9 दिन ही रोजे दे नाल गुजार दे सन। यौमे अरफा दा रोजा 9 जिलहज दा, वो तो इंशाअल्लाह रखना ही रखना है। हदीस पाक दे विच आउंदा है जेड़ा 9 जिलहज दा रोजा रखदा अल्लाह 2 साल दे गुनाह माफ फरमा देंदे ने। लेकिन चूंकि इन अय्याम दे विच कदर बड़ी है, वैल्यू बड़ी है आमाल दी। अम्मा जी उम्मुल मोमिनीन हफ्सा फरमांदियां ने रज़ी अल्लाह अन्हा, जग्गां दे पीर अलैहिस्सलाम 10 मुहर्रम दा रोजा भी नहीं सन छोड़ दे। आका इन्ना 9 दिनां दे रोजे भी नहीं सन छोड़ दे, ते हर महीने दी 13, 14, 15 अय्यामे बीज चंद दी 13, 14, 15 दा रोजा रखिया करो, अल्लाह मुस्तजाबुद दावात फरमा देंदे ने। अम्मा जान फरमांदियां ने आका ये भी नहीं सन छोड़ दे। चौथा कम, मेरे मुस्तफा फजर दियां सुनता भी नहीं सन छोड़ दे सल्लल्लाहु अलैहि वल फजरी वलयालिन अश्र।
اللہ فرماندے نے مینوں قسم فجر دی، مینوں قسم اینا 10 ذی الحجہ دیاں راتاں دی عظمتاں والے دن نے یہی تے وجائے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا لوگوں ان ایام نو کثرت دے نال تسبیح و تحلیل دے وچ گزاریا کرو، تکبیرات دے اندر تحلیل دے اندر گزاریا کرو، ذکر دے فکر دے وچ دے عبادت دے وچ گزاریا کرو، جویں ذوالحجہ دا چن نظر آئے تکبیراں پڑھ دے رہا کرو، اوندے جاندے اٹھ دے بیندے الذین سارے بازار والے تکبیراں پڑھیا کرتے سن۔ کتے اللہ سانو یہ بھی توفیق نصیب فرما دینا، اسی گناہ دے کام تو نہیں سنگ دے تے جے آکھیے بازاراں چوچی اچھی جا کے تکبیراں پڑھو تے پھر اسی چکنے ہاں، سنگنے ہاں، شرماؤنے ہاں۔ نال تسبیحاں پڑھ دے، تکبیراں پڑھ دے، میرے مصطفیٰ کریم علیہ السلام 9 دن ہی روزہ رکھ لیں دے، اور تمہیں پتہ ہے ایک دن اللہ دی رضا لئی نفلی روزہ رکھیے، میرے محبوب کائنات نے فرمایا اللہ 70 سال دے برابر جہنم تو دور فرما دیں دے۔ ایک دن جے نفلی روزہ رکھیے، اور انہاں دناں دے وچ تے پھر اعمال دی ویلیو ہی بڑی ہے، قدر ہی بڑی ہے ان ایام دے وچ اللہ دے ہاں نیک اعمال دی، کریے تے صحیح۔ اللہ اللہ سارے سال دے نالوں محبوب اعمال ان ایام نے، نیکیاں کرو، صدقہ روزانہ کرو، تلاوت روزانہ کرو، ذکر روزانہ کرو، نفل روزانہ پڑھو، نماز تسبیح پڑھو، نوافل پڑھو، جو جو اللہ توفیق دے ان دنوں دے وچ کر لو، اس نیت تے لالچ دے نال کہ زہر نصیب رب نے ذوالحجہ دا اے مبارک اشرا نصیب فرمایا ہے، اوندے سال پتہ نہیں کنوں نصیب ہونا ہے تے کنے قبراں دے وچ ٹر جانا ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے ارشاد فرمایا سارا سال اللہ نو اعمال اتنے محبوب نہیں لگ دے جیڑے اعمال ذی الحجہ دے انہاں دناں دے وچ اللہ نو پیارے لگ دے۔ آرے مہینہ دیکھو مہینے ہور بھی نے، رجب بھی حرمت والا ہے، ذکر بھی حرمت والا ہے، محرم بھی حرمت والا ہے، اس مہینے دی ٹھاٹھ ہی اپنی ہے، عظمت ہی اپنی ہے۔ دیکھو کتنیاں عبادات نے جڑیاں ساریاں اس مہینے دے وچ اکٹھیاں ہو جاندیاں نے۔ تسبیح اس مہینے دے وچ، تکبیراں بولو تکبیراں اس مہینے دے وچ، قربانی، عید الاضحیٰ تے حج اللہ سونا نصیب فرما دین۔ اللہ اندے سال سانو ساریاں نو عرفات دا وقوف نصیب فرما، منا تے مزدلفہ دی حاضری نصیب فرما دینا۔ ساریاں عبادتاں اس مہینے دے وچ اکٹھیاں ہو جاندیاں نے۔ یہ ہے ان ایام دی فضیلت جو اسی گزار رہے ہاں۔ میری گفتگو دا دوسرا پہلو اللہ دی توفیق دے نال، جتھے تکبیرات پڑھنیاں نے، تسبیحات کرنیاں نے، قرآن پاک دی تلاوت، اور وعدہ کرو انشاءاللہ زیادہ نہیں تے اینا 8 دنوں دے وچ ایک قرآن پاک اسی ضرور مکمل کرانگے۔ آکھو انشاءاللہ اجر بڑا جے، تلاوت کرن دا اینا دنوں دے وچ ثواب بڑا جے، پورے سال اینی ویلیو نہیں جڑی اینا ایام دے وچ تواڈے میرے اعمال تے نیکیاں دی ویلیو ہے۔ ایک عمل قربانی والا جو ادا کر رہے ہیں اللہ قبول فرما لیں، جنہ دے کول استطاعت نہیں اللہ توفیق نصیب فرما دیں۔ آئیے چند مسائل ہن قربانی دے متعلقہ میں عرض کر دیا بقیہ گفتگو دے اندر۔
ان ایام دے وچ ایک عمل قربانی والا جدو انسان اپنا جانور اللہ تعالی دی راہ دے وچ قربان کر دے نا، انج سمجھیا کرو یہ صرف کھان پین دا نام تے ریاکاری دا نام قربانی نہیں، قربانی تے شعار اللہ دے نال محبت تے اللہ دے حکم تے تابعداری دا نام ہے۔ یہی تے وجہ ہے باقی سارا سال سانو حکم ہے ناخن تراشنے نے، فطرت دے وچوں میں جمعے والے دن ناخن اتاریا کرو، حضور دی سنت ہے۔ اپنے بال اتارنے نے زائد فالتو، حضور دی سنت ہے۔ لیکن جن نے قربانی کرنی ہے نا، قربانی اصل سکھاندی کی ہے جس نے قربانی کرنی ہے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے جیڑا تواڈے چو قربانی دا ارادہ رکھدا ہوئے، ذی الحجہ دا چن چڑھ جائے، پھر ناخن اتارنے، بال اتارنے، اگے پیچھے اتارن نال ثواب سی، اج چھوڑن تے نال ثواب وجہ کی ہے اللہ دے تابع دار بن جاؤ تے اللہ تعالی دے فرما بردار بن جاؤ۔ ہاتھ نبی دے پھڑائی جن نے نت اپنی چھڑی ست اپنی گل کت اپنی، بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ تابعداری قربانی دا عمل سکھانا ہوندا ہے۔ ویکھو نا میں تے تسی جانور خریدنے آ، پیسے ادا کیتے، جانور نو تکا لگا رہے ہیں، کھچ کے لیا رہے ہیں، ڈالے تے لوڈ کیتا ہے، وہ ساڈے نال ٹرن لئی تیار نہیں، دکے توڑے نال گھر لے آندا، ایک ویلے صرف ایک ویلے انہوں پٹھے پائے، ایک ویلے انہوں دانا پایا، ہن او دی رسی کھول بھی دیو، تسی اگے اگے جانور پیچھے پیچھے، جانور قربانی دا ایک پیغام دیندا ہے، اور میں ایک ویلے تیری کھرلی چو پٹھے کھا دے میں تیرا تابع دار ہو گیا، اور کملیا تینوں عمر لنگی رب دا رزق کھاندے آ، تے اگر اج تک تو رب دی فرما برداری نہیں کیتی پھر انہاں قربانیاں دا کوئی فائدہ نہیں۔ دعا کیجئے جویں قربانی دا شوق ہے اللہ تابع داری دا شوق بھی نصیب فرما دے۔ قربانی دی تے تاریخ ہے، تفصیل انشاءاللہ اندے جمعے تے رکھ دیو۔ فلسفہ اے ہے، حکمت اے ہے، مقصد اے ہے، کیا کیا سی یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ٹھیک ہے آسی میرے پترا میں راتی خواب دے وچ ویکھے ہے انی اذبحک، بیٹا میں تیرے گلے تے چھری چلا رہا، فانظر ماذا ترى، اسماعیل دس تیریاں کی مرضیاں نے، کالا یا ابت افعل ما تؤمر۔ عثمان مرکز والے ایک دعا کر لگا، دلو آمین کہہ دے آجے، اللہ میرے مجمع دے وچ جڑے جوان اولاد دے تو دکھی ستائے وڈیرے ماپے آئے نے، اللہ انہاں دیاں اولاداں نو حضرت اسماعیل جیسا فرما بردار فرما دے، اللہ انہاں دیاں اولاداں والوں انہاں دے دکھ دور فرما دے۔ جناب ابراہیم فرما رہے نے پتر میں راتی خواب دے وچ ویکھے میں تیرے گلے تے چھری چلا رہا، دس تیری کی مرضی ہے، یا ابت افعل ما تؤمر، ابو جو تانوں حکم ملے ہے
اودے تے عمل کرو، ستجدنی انشاء اللہ من الصابرین، اگر اللہ نے چاہیا تے مینوں صبر کرن والیاں دے وچوں پاؤ گے۔ قربانی کرنے والوں جتھے قربانی دے مسائل سننے نے اوتے قربانی دا مقصد بھی سیانو، قربانی دا فلسفہ بھی سمجھو۔ اگر تابع داری نہیں، اگر فرما برداری نہیں، ایک دو کی تیریاں لکھاں قربانیاں بھی ہون، مینوں ایس کتاب دے اتارن والے کبریا دی قسم اللہ قبول نہیں فرماندے۔ تابع داری سکھاندا قربانی دا جانور۔ اشرائے ذی الحجہ دی فضیلت دے بعد ان ایام دا ایک اہم عمل قربانی ہے۔ حضور علیہ السلام نے فرمایا عید والے دن 10 ذی الحجہ نو عید الاضحیٰ والے دن سارے اعمال دے نالوں زیادہ محبوب عمل قربانی ہوندا ہے۔ ایک حدیث پاک دے وچ میں پڑھیا ہے، یہ مسئلہ ذرا نوٹ کرو۔ آقا فرماندے نے جڑا ہمت پسلی دے باوجود قربانی نہیں کردا، خبردار ہو ساڈی عیدگاہ دے وچ نماز ہی نہ پڑھنا۔ اندازہ کیجئے تسی، اسی سارا سال اپنی مرضی کرنے آئے، لو میں ممبر تے کھڑا، مینوں کدی کسی نے یہ مسئلہ باقی 12 مہینے نہیں پوچھیا، قرضہ بڑا ہے تے جے واجے نہ بجائیے تے گزارا ہو جائے گا، قرضہ بڑا ہے جے رشتہ داراں دا ویاہ انج نہ بھگتائیے تے گزارا ہو جائے گا، کدی کسی نے نہیں پوچھیا قرضہ بڑا ہے جے بازار نہ جاواں تے گزارا ہو جائے گا۔ یار جدوں قربانی دا ویلا ہوندا ہے، اج جدن دا ذی الحج چڑھیا کوئی 50 لوگاں مینوں پوچھیا اے جی قرضہ بڑا قربانی ہو جائے گی؟ اور کیوں نہیں ہوئے گی؟ یہ مسئلہ یاد کرو۔ اگر اپنے اعمال اپنی ضروریات چل سکدیاں نے قرض کے باوجود، قربانی کیوں نہیں ہو سکتی؟ تسی امیجن تے کرو اگر خصوصاً ایسے حالات دے وچ بندہ قربانی دا انتظام کرے، اللہ تعالیٰ نو اپنے بندے تے کنا پیار آئے گا کہ میرے بندے دے سر تے قرضہ بھی سی پھر قربانی دا بندوبست کردا پیا۔ اللہ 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 کیوں کردا پیا؟ آمینہ دلال علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اے تواڈے جانور اپنے سنگاں سمیت، اپنے بالاں سمیت، اپنے کھراں سمیت اللہ پاک دی بارگاہ دے وچ پیش کیتے جان گے۔ اے تواڈے جانور تواڈے لئی ثواب تے اجر دا سبب ہون گے۔ میں تے ایک حدیث پاک دے وچ پڑھیا ہے، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے قربانی دے جانور دے ایک ایک وال دے بدلے اللہ ایک ایک نیکی نصیب فرما دیندے نے۔ عمل کتنا؟ 40-50 ہزار دی قربانی، ثواب کتنا؟ ایک ایک وال دے بدلے۔ ذرا کوشش کرو ہاں کسے بکرے چھترے دی کھال دے وال گنو، ہاں گنے جا سکتے ہیں۔ مطلب کی اینے کو پیسے قربانی دے نا تے اللہ دی رضا دے واسطے خرچ کرو، اللہ اینیاں نیکیاں دین گے کہ تسی گن ہی نہیں سکتے۔ مقدرہ والے انہوں اے ایام ملدے ہیں، قربانی والے، ذی الحجہ والے۔ اگے چلیے، یہ حضرت ابراہیم دی سنت ہے۔ کچھ گزارشات سکپ کردہ جا رہے ہیں، آؤندے جو میں انشاءاللہ عرض کرانگا۔ قربانی خریدنی ہے تابع داری دی نیت نہ، شعار اسلام دے احترام دی نیت نہ، اللہ پاک دے سونے حکم دی محبت دے وچ۔ لو ایک بھی بڑی میجر غلطی جے ساڈے تواڈے وچ اینو اج دور کرے آجے۔ تسی تے کہندے سو چھترا نہیں لینا تے لے لے، اے ایانے روندے سن، ایانیاں نو آرے لان لے آئے، الفاظ بدل گئے، ثواب بدل گیا، نیت بدل گئی۔ کاش اے کہیے ہاں قربانی میں خریدی اللہ پاک نو راضی کرنے لئی۔
हुजूर अलैहिस्सलाम दी दावत एक सहाबी ने की, नवा मकान बनाया सी। आप सरकार गए, देखिया नक्शा बड़ा खूबसूरत है, वेंटिलेशन वास्ते एक विंडो भी है, खिड़की है। हुजूर फरमांदे ने रोशनदान ने खिड़की रखी है। अर्ज करन लगे जी या रसूल अल्लाह, इस वास्ते कि हवा आउंदी रहे, हवा दी क्रॉसिंग रहे, वेंटिलेशन चलती रहे। सरकार फरमांदे ने जे एदी बजाय कमलिया ये क्या छड़दा, आ खिड़की इस वास्ते रखिए इधरों अजान दी आवाज आउंदी रहे ते हवा ते आउंदी ही रहनी सी, हवा ते फिर भी आउनी सी। छोटी छोटी नीयत दे नाल अजर बदल जाते हैं। बकरा लिया जे, हाँ जी अयाने एवं लोगों के मुंहों वाल वेंदे सन। छतरा लिया जे, एवं बस बेगम ने जिद लाई सी, बेगम बच्चियां नूं राजी करन लई नहीं, दुआ करो अल्लाह कुर्बानियां देन अपनी रिजा नूं राजी करन लई, और इन्हां कुर्बानियां दे बाद मेरा सोना करीम मालिक मेरे तुहाडे ते राजी हो जान। उच्ची आमीन कह दो। नीयत बनाइए कुर्बानी करनी है, कादे वास्ते? बोलो कुल इन्ना सलाती, किन्ना महबूब ऐलान है। कुल इन्ना सलाती व नुसुकी व महयाय व ममाती लिल्लाहि लिल्लाहि रब्बिल आलमीन। कह दियो, ऐलान फरमा दियो सोनियो, इन्ना सलाती मेरी नमाज, व नुसुकी मेरी कुर्बानी, व महयाया मेरी जिंदगी, व ममाती मेरी मौत, लिल्लाहि रब्बिल आलमीन। किदे वास्ते? किदे वास्ते? कुर्बानी खरीदे नीयत रखनी है। मैं बीवी बच्चे राजी नहीं कर रहा, मैं तसन्नो दिखलावा नहीं कर रहा, मैं रियाकारी नहीं कर रहा, मैं कुर्बानी कर नीयत दे विच अगर रियाकारी आ जाए और पूरा मोहल्ला वेखेगा फुला चौधरी साहब ने 10 लाख वाला वेड़ा कीता है, फुला ने इन्ने वेड़े कीते, इन्ने बकरे छतरे कोए ने, मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कायनात दी सब तो अजीम हस्ती है। किन्ने बकरे, किन्ने बकरे इत्थे शो चलते ने, इत्थे मीम्स बनदियां ने, स्टोरियां लगदियां ने, शॉर्ट बनते ने। फुला ने 40 बकरे कीते, फुला ने एडा महंगा वेड़ा कीता है। हजरत अबू अयूब अंसारी कहो रजी अल्लाह ताला फरमांदे ने, मेरे नबी पाक एक लेला ले लेंदे ते लेले दे गले ते छुरी रख के ते कहंदे बिस्मिल्लाहि अल्लाहु अकबर अल्लाहुम्मा तकब्बल मिन्नी व मिन आली मुहम्मद व मिन उम्मती मुहम्मद। ये मसला याद रखो, एक घर वालों एक कुर्बानी काफी है। ए अम्मी वालों, ए अबू वालों, ए भरा वालों, ए फलाने वालों। हजरत अबू अयूब फरमांदे ने, मेरे मुस्तफा चाहते जिन्ने मर्जी बकरियां दे बकरे को सकते सन, लेलियां दे लेले चढ़ा कुर्बानी कर सकते सन, लेकिन मेरे मुस्तफा एक जानवर ज़बह करके फरमांदे, अल्लाह मेरे वालों, मेरे घर वालों ते मेरे उम्मतियां वालों कबूल फरमा लेना। ए मसला नोट कीजिए। एक मसला कुर्बानी दा और सेकुलर किस्म दे लोग जेड़े सारा साल चुप, जदों कुर्बानी दे दिन आउंदे ने या हज दे आउंदे ने, फिर तुहानू बड़ियां पोस्टां इहो जिहे हाजियां दियां नजर आउणगियां, हज ते 12 लाख रुपया लाना, किसी गरीब की धी विआह छड़ो। कुर्बानी ते 70-75 हज़ार लाना, किसी माड़े दे घर राशन पा छड़ो। सारा साल कदी किसी ने इहो जी होर आवाज कढ़ी होए कि आ शादियां ते इन्ना पैसा लांदे हो, गरीबां ते ला छड़ो, ए बसंत दे नां ते पैसा उजाड़दे हो, ए फलां कम्मां ते उजाड़दे हो गरीबां। ए याद रखो, मुल्हिद
واحد قسم دے لوگاں دا لبرلزم تے سیکولر لوگاں دی ایک سوچی سمجھی سازش دے تحت مسلمانوں نے انہاں دیاں نشانیاں تو بدل کیتا جا رہا ہے۔ اے قربانی دے پیسے کسے غریب نو دے چھڑو، یاد رکھو اگر اللہ نے قربانی دی توفیق دیتی ہے پھر قربانی کرو، جڑا قربانی نہیں کردا میرے محمد نے فرمایا او دا کوئی حق نہیں ساڈی عیدگاہ دے وچ نماز بھی پڑھن آئے۔ ماڑے دی ہیلپ کرنی ہے ویسے کرو، اے حج واری اے قربانیاں واری یاد آ جاندا ہے۔ اللہ اللہ اللہ۔ حضرت ابو ایوب فرماندے نے میرے نبی نے ایک جانور فرمایا، ویسے حضور ہر سال 2 مینڈے ذبح کرتے سن، ایک جانور دی بات کر رہے ہیں، اللہم تقبل منی، اللہ سونے میرے والوں قبول فرما لو، ومن آل محمد، اللہ آل محمد دی طرفوں میں یہی قربانی ہے، ومن امتی محمد، میری امت دے جڑے ماڑے نے، میری امت دے جڑے قربانی نہیں کر سکتے، اللہ محمد دی امت دی طرفوں میں میری قربانی قبول فرما لو۔ ایک اے مسئلہ قربانی دی مناسبت دینا، ایک اور مسئلہ ہن جنون اگر واقعی قربانی دی توفیق نہیں، وہ جڑا مسئلہ میں ناخنا تے والا والا عرض کیتا ہے نا، حضور فرماندے نے سنن نبی داود مسند احمد دی روایت ہے، جڑا قربانی نہیں نہ کر سکدا وہ بھی نقل مار لے، چن چڑھے وہ بھی وال نہ اتارے، چن چڑھن تو بعد وہ بھی ناخن نہ اتارے، عید دی نماز پڑھن تک وہ بھی اے عمل کر لے، اللہ انہوں بھی قربانی دا ثواب نصیب فرما دیں۔ ایک اے مسئلہ۔ اگلا مسئلہ جانوراں دی خریداری اج کل چونکہ چل رہی ہے، جانور دی عمر پہلا مسئلہ کنی ہونی چاہیے؟ صحیح مسلم دی روایت، آمینہ دلال علیہ السلام نے فرمایا لا تذبحوا الا مسنّا، لوگوں اور کوئی جانور نہ قربان کرے آجے، قربان کرنا تے دوندا، مسنّا کہندے نے دوندے نو، اگر مجبوری ہوئے تے پھر بھیڑ دا جزا کہندے نے جیڑا گھر دا پلیا ہوئے 1 سال پورا۔ ایتھے منڈی ٹور جاؤ نا تے کئی گواہیاں دین والے ایویں مفتی کول کھلوتے ہوندے نے، مینوں پتہ ہے جی میرے سامنے سال ہو گیا ہے انہاں والے لیلا ہویا سی، جی مینوں پتہ ہے اینی عمر ہے، کسے تے نہ جاؤ، دوندا شرط ہے، یہ بات یاد رکھو، ایویں چھوٹے چھوٹے فائدیاں دے پیچھے اپنیاں قربانیاں ضائع نہ کرے آجے۔ حضور نے فرمایا دوندا کرو، اگر مجبوری ہوئے، مجبوری کی ہوئے حدیث پاک چ وضاحت ہے، ملدا نہیں۔ ہن ایمان نال دسو ماشاءاللہ منڈیاں بھریاں ہوندیاں نے، مشکل ہے دوندا لبنا، تے پھر جتھے 4 آنے کٹ لگتے ہون اوتھے اڑ کے کھلو جانے ہاں تے فون مولوی صاحب نو کرنے ہاں تھوڑی جی رعایت دے دیو، 10-12 بندے کول کہن ڈے نے سال پورے دا ہے لیلا۔ جدوں میرے حضور نے فرمایا ہے دوندا جانور قربان کرنا ہے، لا تذبحوا، حکم ہے، دوندے دے علاوہ مجبوری یہ ہے کہ تواڈے گھر دا پلیا لیلا بکرا نہیں، لیلا پورے سال دا ہوئے لیکن وہ جزا ہوئے جو مسنّا نہ ہویا ہوئے، او دے دند نہ ڈگے ہون، مجبوری دی صورت دے وچ کر سکتے ہو کہ ہور خریدن دے پیسے کوئی نہیں، اگر پیسے جیب دے وچ پا کے مارکیٹ منڈی گیا ہے تو پھر ایک جگہ تے اڑ کے کھلورے تے مولویوں بھی پریشان کری جے فون کر کر کے کہ کدھروں اجازت دے دیو کہ دوندا نہیں کھیرا ہے تے لگ جائے گا۔ میرے مصطفیٰ نے فرمایا ہے کہ دوندے دی قربانی ہوندی ہے، دوندے دے علاوہ قربانی ہوندی نہیں ہے۔ یہ
मौका बनन वाला जे, मैं मौके तो पहला हौका दे रहा वहां, समझो इस मसले नूं। दोंदा जानवर खरीदना है। अगला मसला ते ये भी दुआ करया करो कि दोंदा भी सानू जैनवन लभ जाए। कई व्यापारियों के भी साई मरे होंगे जे, जानवर ते भी जुल्म है कि प्लास के नाल दंद तोड़ के खिंच के ते दोंदा करके वेची जाते हैं। और साई इत्थे ते नहीं बैठे रहना, एक दिन जाके अलाकुल शैइन कदीर नूं भी ते जवाब दे नहीं। ये दुनिया की दौलत यदि क्या औकात ते क्या हैसियत है, यह भी तसल्ली कर लिया करो कि दोंदा जैनवन दोंदा ते है। अगे चलिए, जानवर ऐब तो पाक होना चाहिए। हुण इत्थे भी असी माड़ी जी डंडी मारने घरों 60 70 80 हज़ार लख जेब च पा के गया लेला लैन, दिल यही करदा कोई 10 हज़ार किधरों बच जाए तो चंगा है। फोन आउंदे, हकीकत बात मैं मिंबर ते खड़ा, मैनू कई फोन उदन दे आ गए, तस्वीरां व्हाट्सएप मेरे ते आउंदियां ने। अब देखो इन्ना को कन कटिया, कुर्बानी हो जाएगी, लग जाएगा। नजर आउंदा पिया कि जिहड़ा कन कटिया सस्ता मिलदा पिया। मसला कुर्बानी की मुनासबत दे नाल नोट करो। तुसी अजकल जानवर खरीदन जा रहे हो मंडियां दे विच, कन कटिया होए चीरिया होए उहदी कुर्बानी नहीं जे हुंदी। नबी पाक ने मना फरमाया है। सिंग टुटा होए जानवर दा कुर्बानी नहीं जे हुंदी। साडे बेचन वाले ए जी, मैं एवें बस निशान लाया सी, असी कट्ठे भेडू लियाते सन ते मैं अपने जानवरों बस कन कट के निशान ला रहा, ये कोई उधर नहीं। जदों मेरे हुजूर ने फरमा दिता है जिदा कन कटिया होए चीरिया होए वो जानवर नहीं लगता कुर्बानी वास्ते, फिर अगर मगर चूंके चुनाचे वगर ना करन दी क्या जरूरत है। मुसव्वर खींच वो नक्शा जिसमें ये सफाई हो, उधर फरमाने पैगंबर हो, इधर गर्दन झुकाई हो। जानवर खरीदन तुसी जाना, अज रात भी निकलोगे, सारा हफ्ता कोशिश करोगे, वेख्या जे किते जानवर ओ ना ले लिया जे जिदे तो सोने मोहम्मद करीम ने मना फरमाया सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कन चीरिया होए कन कटिया होए वो जानवर खरीदना, ओदी कुर्बानी नहीं होनी। सिंग टुटा होए कुर्बानी नहीं होनी। अगे चलिए, लंगड़ा होए लंगा के टुरदा होए ओदी कुर्बानी नहीं हुंदी। काना होए एक अख तो ओदी कुर्बानी नहीं हुंदी। कमजोर इतना होए कि हड्डियां दी मुठ बनया होए, हुजूर ने फरमाया ओदी कुर्बानी नहीं हुंदी। बीमार होए ओदी कुर्बानी नहीं हुंदी। ये कुछ मसाइल ने इन्हों मलहूजे खातिर रख के एडे अजीम इबादत दे वास्ते अपने पैसे खर्च करना। एक मसला एदी मुनासबत दे नाल, मैं जानवर खरीदया तुसां खरीदया, अल्लाह दा करना ठीक ठाक शरी उसूलों के मुताबिक सुन्नत के मुताबिक खरीदया, घर लिया 1 2 3 दिन के बाद कोई हादसा हो गया, जानवर ऐबदार हो गया, हुण की करांगे? ये बड़ा अहम मसला जे। अगर ते साडे कोल कुर्बानी दी हैसियत है जानवर तब्दील कर लीजिए, अगर नहीं तो मेरे मुस्तफा ने फरमाया अल्लाह तुहाडा यही कबूल फरमा लेंगे। साडे इत्थे बाज मेरे तो बहुत अच्छे होंगे, मैं अपने आप को कुछ नहीं समझता, लेकिन मैनू समझ नहीं आती ये मसले कित्थों निकलते हैं, ये थ्योरी केड़ी यूनिवर्सिटी दे विच पढ़ाई जाती है। पिछले साल एक मुफ्ती साहब ने फतवा दिता सी, होया ये कि बंदे ने बकरा खरीदया, बकरा फौत हो गया, हलाल हो गया, बंदा मातड़ गरीब सी, गुंजाइश नहीं सी। मुफ्ती साहब तो मसला पूछा, उन्हें क्या ना ना हुण जिन्नी देर कुर्बानी करेगा नहीं तेरी जान छुटनी नहीं है। वो दसो एक उस बेचारे का अगे नुकसान हो गया, कुर्बानी का जानवर लिया, जानवर हलाल हो गया, कुर्बान हो गया,
ویلے پہلے ہی فوت ہو گیا وہ بچارے دا کی قصور ہے؟ یہ کوئی مسئلہ نہیں کہ جدا جانور ذبح ہو جائے وقت تو پہلے وہ دیتے یہ پابندی ہے کہ وہ ضرور خریدے، خرید سکتا ہے ٹھیک ہے، وگرنہ اللہ نیتاں نو جانتے ہیں، اللہ انہوں اجر اور ثواب نصیب فرما دیں گے۔ آگے چلیے ایک مسئلہ اور، اگر اسی بڑی قربانی کرنی ہوئے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما فرماندے نے اسی ایک سفر دے وچ آمینہ دے لال علیہ السلام دے نال عید الاضحیٰ والا دن ساڈے سفر دے وچ ہی آ گیا تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو جدے کول اونٹ ہے اونٹ دے وچ 10 بندے شامل ہو جاؤ، جدے کول گائے وے بھیڑا ہے وہ 7 بندے شامل ہو جاؤ۔ حصے کنے؟ بیڑے دے وچ 7 تے اونٹ دے وچ جے 7 بھی اونٹ دے وچ ہون تے اے بھی منظور نے، اے دی بھی گنجائش ہے، کوئی 10 دی پابندی نہیں۔ پابندی کس چیز دی ہے؟ پابندی ہے حصے مقرر کرنے دی۔ ایک بیڑا ایک جانور فار ایگزامپل اساں خریدے آ 2.5 لاکھ دا، ہن اے نہیں کہ اسی 2 بندے رل کے آکھیے سوا میں دے دینا سوا تو دے دے، انج نہیں ہوندا۔ مسئلہ اے ہے کہ وڈے جانور دے 7 حصے نے، 2 بندے اگر مل کے کرنا چاہتے ہیں، ایک کہے 4 حصیاں دے پیسے میں دے دینا، ایک کہے 3 دے میں دے دینا۔ ایک قربانی دا حصہ او دا حساب تسی ٹھیک رکھنا ہے، یہ مسئلہ یاد رکھے آجے، وگرنہ اکیلا بندہ قربانی کرے چھوٹے جانور دے وچ حصے دار شامل نہیں ہوندے کہ ایک دوست ہے ایک دوسرا دوست ہے دونوں آکھن رل کے لیلا کر لینے انج بھی نہیں جے ہوندا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما فرما رہے ہیں نبی پاک مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اینا امیر ہے او زکات دیندا ہوئے صرف قربانی او دے سکدا ہے۔ یاد رکھو میرے نبی پاک دا مال ساری زندگی نصاب زکات نو نہیں پہنچیا، میرے نبی مال نہیں سن جوڑ دے، حضور نو پیسے نال محبت نہیں سی، حضور دے کول ساری سال قربانی کر دے رہن۔ یہ کوئی مسئلہ نہیں کہ جڑا بندہ اینا امیر ہوئے گا صرف او قربانی کرے گا۔ آگے چلیے قربانی اللہ دے حکم دے مطابق عید والے دن چونکہ سب تو بہترین عمل یہ ہے، لیکن جلد بازی دی بھی کوشش نہ کریا کرو۔ ساڑھے اپنے اچھی کئی لوگ نے جڑے عید دی نماز تو پہلے چھری پھیر دیں دے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا عید پڑھن تو پہلے قربانی کردہ اس دی قربانی نہیں ہوندی۔ یہ مسئلہ یاد رکھو، عید دی نماز پڑھ کے قربانی کرنی ہے۔ قربانی دے جانور دے آداب وہ انتڑیاں ہون کھل ہوئے اے ویچنی درست نہیں۔ کئی لوگ کسائی نو چکا چھڑ دینے کہ اجرت دے وچ کھالی چوک کے لے جا، یہ درست نہیں۔ اجرت دے پیسے کسائی دی مزدوری جیب چو دیو گے، یہ سارا کچھ اللہ تعالیٰ دی راہ دے وچ صدقہ ہوندا ہے۔ پھر ایک مسئلہ، قربانی دا جانور اگر میسر آ گیا ہے تو پھر عید والے دن قربانی کریا کرو، جان بوجھ کے اپنا اجر تے ثواب ضائع نہ کریا کرو۔ یہ ٹھیک ہے کہ باقی دنوں دے وچ گنجائش موجود ہے، تسی کر سکتے ہو دوسرے تیسرے دن، لیکن جان بوجھ کے نہ کریا کرو ساڈیاں دھیاں رل کے آن گیاں تے پھر کران گے، ساڈے پتر فلانے فلانے رلن گے تے پھر کران گے۔
عید والے دن جڑا ثواب ہے وہ باقی دنوں چ نہیں جے ہوندا، وہ تے بامرے مجبوری ہے، اگر جانور دستیاب نہیں مل سکیا پھر دوجے دن تیجے دن کر سکتے ہو، لیکن جان بوجھ کے جانور گھر چ موجود بھی ہوئے تو پھر کتنے دوترے دوتریاں نو پوترے پوتریاں نو نواں پتراں نو تیاں جوائیاں نو راضی کرن واسطے جڑا جان بوجھ کے قربانی لیٹ کردا ہے، عید والے دن قربانی نہیں کردا، او دا یہ عمل درست نہیں، انہوں توبہ کرنی چاہیے۔ میری دعا ہے میں جو چیدہ مسائل جناب دی خدمت دے وچ اج دے جمعے چرد کیتے نے، اللہ کریم اس معیار تے سانو سارے نو پورا اترن دی توفیق نصیب فرمان۔ قربانیاں دی خریداری دے معاملے چ اللہ پاک آپ ساڈے واسطے آسانیاں فرمان، ساڈے حامی و ناصر ہو جن، اور ایک قربانیاں اپنی بارگاہ دے وچ قبول اور منظور فرما لین۔